کلمہ دل وچ بغض ہووے اس دل بے ایمان دا کیا فائدہ بیٹھا گھر ہووے کر چور چوری ایسے نگران دا کیا فائدہ تے جیندے اندر دا مر انسان بنے او سکھڑی جان دا کیا فائدہ جیڑی ذکر نبی وچ نہ بولے او بدبخت زبان دا کیا فائدہ گناہگاروں منو خوشیاں نبی ہے محترم آیا گناہگاروں منو خوشیاں نبی ہے محترم آیا قدم لگتے گئے جے جھاگتے اوٹھا منور تھئی قدم لگتے گئے جے جھاگتے اوٹھا منور تھئی قدم لگتے گئے جے جھاگتے اوٹھا منور تھئی اندھیرے مٹ گئے لوگوں اندھیرے مٹ گئے لوگوں اندھیرے مٹ گئے تے شرک دے بھندا صنم آیا آپ کو سبحان اللہ سبحان اللہ میرا ساتھ نکتا چاہتا ساتھی بہت کچھ سناوے سی چھکیا تو سبحان اللہ کر حسن تے مردہ ہے توجہ تو یہ کر حسن تے مردہ ہے تا سرکار تو سونا کون ہے کس نے مہلیے دل تیرا سہی تو من موہنا توڑے تے جیندی ہک انگلی دے اشارے تے بڑے چن کھڈونا کون ہے بہت سونے جاگتے آدھے رہ گئے طاہر پر سیدیاں ہونا کون ہے جب تک رب اپنا عنوان میرے پاک نبی علوے دے نہیں گھن جبرائیل وہی آوے سائیں آپوں گال بڑے دے نہیں کہ رب آپ پڑھائے محبوب اپنے کو اے بن رب دے لب کو ہلے دے نہیں طیب رب اچھیا شاناتیاں مومن تا شان گھٹے دے نہیں تے او سکھڑا دل ہے کلے کے جو پیار جندے وچ نہ ہووے او خالی پیار ہے سینے دا اعتبار جندے وچ نہ ہووے تے نہیں دل والے انہوں دل آدھے دلدار جندے وچ نہ ہووے توقیر او دل کو بھالے سے او سرکار جندے وچ نہ ہووے گناہگاروں منو خوشیاں نبی آبے کساتے آسیاں دا آیا رکھوالا یتیمہ بے کساتے آسیوں دا آیا رکھوالا یتیمہ بے کساتے آسیوں دا آیا رکھوالا یتیمہ بے کساتے آسیاں دا آیا رکھوالا اے مظلوم غلام دے اے مظلوم
ذرا پوچھو سبحان اللہ سبحان اللہ پیغمبر کو میدان طائف کے اندر پتھر مارے گئے بد دعا نہیں کی تھی ذرا بلند آواز میں آخو سبحان اللہ نواں جملہ تو سناونا چاہتے ہیں سبحان اللہ ذرا زور دی سناؤ زور دی آخو ذرا سبحان اللہ جے موہ کو لوں